تو اس واسطے فرمایا اس بیوی دا نام مبارکہ جندی نسل قیامت تک باقی ہے۔ لیکن میں اتنا آدھرانا خدا را اپنے آپ نو اس قابل بنا جو بروز محشر اس بی بی دی شفاعت دے حقدار بن سکی ہے۔ اگر میں بی بی دی خدمت حاضر ہوا شفاعت دا امیدوار اتھائیں کوئی یتیم سیدادی اپنی جدہ دا دامن پکڑ کے آکھے بی بی دے گھوڑے مربع کھاندیاں میں فاقیاں نال سمدھی رہی متا اتھائیں کوئی سیدادی آکھے میری جدہ اے دے کتے کیمہ کھاندیاں میریاں جوان دھیاں فاقیاں نال گزرین دیاں رہیاں۔ اگر کوئی یتیم بی بی دی خدمت حاضر ہو کے آکھے جو میری جائیداد تے قبضہ کر گیا نہ ساری زندگی خمس ادا نہ زکوٰۃ ادا نہ حق سیدہ ادا نہ حق سادات ادا نہ حلال حرام دی پرواہ سود تے منشیات دا پیسہ پھر بروز محشر اس بی بی دی شفاعت دی امید کیسی؟ خدا را اپنا مذہب اپنے مذہب دے حقائق آخر کیا وجہ ہے 1400 سال پہلے آلے حق غصب کر ڈالے تو نفرت آج دا غاصب مومن کیویں میں فقط عزاداری تے 1.5 روپیہ لا چھوڑا میں جشن مناون تے 2 لاکھ روپیہ لا چھوڑا میں اپنے دھیاں پتران دیا شادیاں تے 20 لاکھ روپیہ لا چھوڑا پرواہی نہیں نہ قضا صدقہ نہ خمس نہ زکوٰۃ نہ مال پاک نہ سادات دا حق۔ کتنے ایسے سادات دے گھرانے جان دے آئے 4 دیواریاں کوئی نہیں کپڑے تے ٹاٹ بدھے کھلیں تاکہ پردہ محفوظ رہے۔ کتنے ایسے سادات دے گھرانے سیدادیاں جوان بچیاں گھارج بیٹھیاں سر سفید ہو گئے ماں باپ کو طاقت ہی نہیں جو نانے فرائض اور واجبات ادا کریں لیکن میں اپنی موج مگن ہاں میں سمجھدا جو بس نا تے شہرت فلاں بڑا موالی تے فلاں بڑا عزادار تے میں بڑا خطیب تے میں بڑا ذاکر نہ میرے محترم قابل رحم ہے او بندہ جیڑا بی بی دا دکھ سن کے بھی سادات دے حق دا غاصب ہوئے۔ قابل رحم ہے او بندہ جے ساری زندگی خمس دا بھی حساب نہیں کیتا۔ قابل رحم ہے او بندہ یہ ساری زندگی سادات دے کہیں گھر دی حفاظت سادات دے کہیں مالی معاملات کہیں غریب سید دا علاج کہیں غریب سید نو لباس واجبات دی طرح متوجہ ہی نہیں ہے ساری زندگی نام بریج گزارن والا۔ بس آخری پیغام عرض کرا برادر دے حوالے ممبر ساری زندگی نامور ذاکر مذہب خان مولوی صاحب ساری زندگی گزار کے کروڑا روپے نیاز دے وصول کر کے پلاٹی بن گئے گڈیاں بھی آ گئیاں کوٹھیاں بھی بن گئیاں جائیداداں بھی بن گئیاں مگر ساری زندگی بی بی دا خالی ولن پڑھنے والا اگر آپ پوری زندگی خمس دا حساب ہی نہ کرے اس تو بڑی بھی کوئی منافقت ہے اس تو بڑا بھی کوئی قوم نال دھوکہ ہے۔ جس بی بی دے دکھ پڑھ پڑھ کے تو نامور بن گئے ہوں جس بی بی دے دربارے جو خالی ولنا پڑھ پڑھ کے تے گریا کیتا اور لوگاں نو کرایا 50 سال تک ترائے جمادی اسانی دا بانی ساری زندگی پڑھا نالے نو فرمائشہ کرن والا جو بی بی دا دربارے جو خالی ولنا سنائے ہو او دی اپنی بہن اور بیٹی ہائے عدالت کیس کر کے حق ودی مگدی ہوئے تے بی بی دے خالی ولن تو سبق کیا حاصل کیتا۔ زمانے بھر کی عدالتوں میں نساء کی پہلی وکیل زہرا کہندی پسند دا نام شیعیت نہیں مادر پدر آزادی دا نام شیعیت نہیں ہاں غفلت دی زندگی گزارنا تشیع نہیں ہے تلوار دی دھار تے چلن دا نام شیعیت ہے۔ آل محمد دی سیرت خدا را اپنے مال پاک کرو خمس ادا کرو او جی مولوی خمس ادا ہے جو ایدہ پیٹ پل دیں تو نہ دے مولوی نو اپنے شہر دے سید نو دے چاہو تو نہ دے کہیں مدرسے جا اپنے شہر دے سید دے گھر دی 4 دیواری بنا کہیں دکھی سید دا علاج چا کرا
ہاں کہ سیدیاں اپنی بچیاں دی شادی اپنے بچیاں دی شادی کر رہے ہیں جتھے لکھاں خرچ کیتے نہیں کہ غریب سیدادی دی شادی دا انتظام چا کر کہ یتیم سیدادے دی تعلیم و تربیت دا انتظام چا کر تاکہ کل معاشرے جس قابل ہو سکیں جو بی بی اساڈی شفاعت کرے چھا